بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن العسكري عليه السلام. صلوات صلواتك عليه وعلى بيه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا عدد اسكنه ورد قاتم وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد واجل فرج آل محمد جي صلوات. مٹیاں تے بہ کے منگے بہن اکبر دیئے دعا، خیر نال ولے تیرا قافلہ. کیونکہ جنازیاں تے نعرے نہیں ہوندے، جنازیاں تے وین ہوندے. جدا علم برآمد ہونا ہے علی دیاں دھیاں دا ماں ہے. منڈی فیض آباد والے آ جڑا نہیں رو سکیا، میں اے لفظ آکھاں علی دیاں دھیاں دے سادن آئے ابا. جڑا نہیں رو سکیا غازی جی دا ہاتھ جی دیاں ہاڑ غازی لتاں مک گئیاں. حکم دی تعمیل ہو گئی. مسیح میری پنی ہوئی خیرات علمہ والا پڑھاؤں گا، اگر میرا ساتھ دیں گا تو گلی اچروں سے آئی تینو سناوا. غازی نو مارے کتنے، میں دعا منگدا میرا اللہ شلا پھرا پھرا وان دے مانو دن کسے دا مان نہ مکے. پتا اوکھے ویلے لگدا ہے جدو پتر چھوڑ جاون پھرا دے کلا نہیں میں تیرے نال. او جڑے نہیں رو سکے علی دیاں دھیاں نو بڑا ماریا، غازی دے لہن دی دے رہی لوگ نچن لگ پے. شاباش شاباش، اللہ ان آوازوں پہ رحم فرمائے. وعدہ وفا ہو گیا جناب دی، زیارت ہو گئی، لمبا سفر کیتا ہے تیری محبت وچ. وعدہ کیتا جیندا رہیا تے اگلے سال صبح 10 بجے ممبر پاک تے حاضر ہو سا. ایک بات سمجھنا، پتہ نہیں تیری یا میری آخری ہوئے. بند سننا، چپ امال بنین دے بچڑے دی سادات دے مان مکا گئی. جٹھا چپ عباس نو شامیاں دی جڑ لٹن خیا. ہاتھ کھولو یار، ہاتھ کھولو، ہاتھ کھولنے بھائی تو راز نہیں ہونا، ہاتھ کھول کے بیٹھو بھلا ہوئے. اچھا میں پیار استقبال کیتا ہی سائی کٹ کے میرا ساتھ دینا. میں صدقے جا بھائی دے جملے دا جواب بھی ضرور دے سا، اور شاید میں ایتھے ہی آ کے مجلس مقامہ جتھے تسی آکھ رہے ہو. چار شبان عباس دنیا تے آیا، اور ٹر پئی جن ٹرن دا ول نہیں آندا.
اپنی حویلی چو بڑے حوصلے نال سننا زندگی گزر گئی تھوڑی ذکر چ میں تشنا نہیں چھوڑنا چاہ رہا میں چاہنا تیری مکان ہوئے سارا دن جو انتظار کیتا ہی زاکرین پڑھ دے رہے تو جڑا بندہ اے جان دے نا بھی شام ہو گئی ہے اے سمجھ کے نہیں رونا بھی غازی دا عالم ہے اے سمجھ کے رونا علی دی دھی دا برقع ہے امیر بن کے نہیں سننا ہر بہن مانڈ رکھ دیئے بھرا تے ایک دن دا ویر ہوئے نا ایک دن دا تو بہن آدھی ہے میری کائنات ہے میری کائنات تے تک کی نہیں پوندی میرا سب کچھ توں ہے میں جڑا اس بندے نوں گل سنا رہے ہیں جن پتہ ہے وہ اپنی بہن دا مانڈ ہے چلا ہر بہن دا مانڈ سلامت رہے اکبر دی لاش ہے میں تو چوکھی تفصیل کراں کم از کم ڈیڑھ گھنٹہ چاہیے میں محرم وچ صرف مصیب ہی پڑھنا فضائل تے پڑھدا ہی نہیں تو ایک بات کراں گا تاکہ بات مکمل کر سکا اکبر دی لاش ہے اکبر دی لاش چلو میں لفظ بدلدا پتر دی لاش ہے تے پیو چپ ہے منڈی فیض آباد والے جنہوں نہیں سمجھ آئی انج آکھا جوان پتر دی لاش ہے بجڑا پیو چپ ہے شبیر دی دید بھی ڈٹھا جو غازی روندا بیٹھا ہے سیدہ دے عباس روندا کیوں ہے تو میری فوج دا جرنیل ہے جڑے بندہ حاضر بیٹھے رو کے حسین دے پاسے ویکھ دے جے نہیں لڑنی جنگ کربل دی من کیوں جرنیل بنائی ول شمر دے سامنے آن دی مادا میں تو خیمہ کیوں پٹوائے شاباش ماتم قبول ہوئے جدہ حد نہ لے اسے لیے سینے دے باتم کردا سیدہ دے عباس رومن دی وجہ دس میں تھوڑے سوال تک جانا چاہ رہے ہیں رومن دی وجہ دس غازی دے میں آج دا نہیں روندا شبیر فرمندن روندا کیوں ہے غازی دے جدو تیری اممہ بطول دنیا تو ٹھوڑی ہے ہی نا جڑے بندے محنت پسند ہو تیری اممہ آکھ گئی ہے یا علی میرے بعد کلابیا خاندان شادی کریں اللہ ایک پتر دیسی نام ہے پھر رکھ دی ہوں دا نام عباس ہو سی تیری ماں دیاں دعاواں نو رنگ لگے میں چار شعبان نو دنیا تے آیا تیری اماں آکھے جدو غازی دنیا تے آوے عباس نو آکھے اے عام سلام نہیں محمد دی دھی دا سلام ہے میرے سلاماں دا قرض لہاویں کھڑے بیٹھے دور تک آواز جا رہی ہے غازی آدھے اس دن تو اج تک میں موقع پہ لبھنا میں تیری ماں دے سلاماں دا قرض لہاوا نصیر شاہ جی غازی پہلا لفظ آکھا غازی ادا پہلا موقع ملیا کوفے شہر اچ بابے نو ضرب لگی میں تلوار چاہیتا ہے آکھا چپ شابا جڑے بزرگ بیٹھے انہوں بات سمجھ آگی میں کیا آکھا تایا آکھا چپ میں چپ رہا دوسرا موقع حسن نے میت تیر لگے میں آکھا ساڑھے شہر اچ ساڑھے بھران مار رہے تو سا آکھا چپ تے میں چپ رہا غازی ادا تیسرا موقع وطن تٹو رہا میں بہن بھرا دیاں منتا کر کے آخیا بے وارث ہو کے نٹور علی دیاں دھیاں نال میں صرف تو حکم دے میں تلوار چاہاں میں پوچھاں اینا تیرے تبیعت منگی کیویں تے آخیا چپ تے میں چپ رہاں غازی ادے پنج شبان مکے آئے اٹھ ذی الحج جڑے بندے تاریخ نال واسطہ رکھ دو اٹھ ذی الحج بدے آرام ترٹ گئے غازی ادے اجے وی نہ رواں میں بہن بھرا دے خیمے چ گیاں میں جا کے منتا کر کے آخیا کعبہ وی ساڈا ہے حج وی اساں ہی نہ پڑھیے تو ساکھیا چپ تے میں چپ رہی ہوں ہن ماتمی نو دعوت کرے نا غازی ادے نو ذی الحج آئی کوفے میری بہن دا گھر برباد ہویا میں آکھیا مینوں کوفے پہنچا تے آکھیا چپ تے میں چپ رہی ہاں ہوے شیعہ تے ہائے نہ کرے پھر او انتظام ویکھنا ہے سارا دن جڑا انتظار کر چکے ہے غازی ادے عید دا دن چڑھیا لوگ ہسدے رہے میرے بھڑے جے قاتل دے سامنے ہاتھ بن کے آدھر نمار ساڈا ماما مرحبا ہتنالے تے ماتم کر حسین دی گلبردا ہتنالے تے علی دیاں دھیاں دے بول کے نہ رو لے زندگی دا نہیں پتہ مرحبا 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 او میں صدقے جاواں نہ رو عباس غازی ادے اجے وی نہ رواں میں تواڈے پیار وچ اتنی تفصیل پہ کردا ورنہ ایک وین پڑا بی بی دا صدقہ میرے حوالے مجلس جڑی گئی میرے حصے دی مکمل ہو جاوے آ لیکن سال دی محنت تے تاں ہولے ہولے لفظ پیا دا غازی ادے اجے وی نہ رواں دو محرم کربلا آ گئے زمین ملک دی بینما اکبر دے نام کرایا غازی ادا اجے وی نہ رواں میں بہن بھرا دے خیمے چ جا کے آکھے ڈراکلے جنگل اے علی دیاں دھیاں دے ماحول مطابق نہیں تو ساکھیا چپ تے میں چپ رہا غازی ادا اجے وی نہ رواں
6 نو ساڈے دریا دی کندی تو خیمے پٹائے گئے۔ میں اس جڑا عشرہ محرم گزر چکے ہے، میں ممبر تے کھڑا، میں اس جملے تے تڑپ کئی واری انجوز، میرا دل بنیا بھی میں ایتھے ممبر چھوڑ دے ہاں، ماتمی برداشت ہی نن کر دے۔ ایتھے عباس رو کے پیا دے میں مک گئی ہاں، شبیر فرمندن غازی کیوں، غازی ادم میں اس ویلے دا مک گیا جدو شمر ہستا کھڑائی تے تسا کے خیمے پٹ لے۔ غازی ادم میں آکھیا شمر دے ہستے آ میرے کولو، علی دی دھی دے خیمے نہ پٹا، میں عباس ہاں میں جرنیلا شاباس۔ اللہ انہاں آوازاں تے رحم فرماوے جڑے بہن کر کے رو رہے۔ میں صدقے جاواں او میں قربان جاواں، عباس ادا اج وی نہ رواں، ستویں دا ساڈا پانی بند ہے، 8-9 تے 10-3 دہاڑے ہو گئے، غازی ادے 84 بال ہے ہتھاں چ جام، جدوں خیمے جانا کوئی ادے ماما پانی، کوئی ادے چاچا پانی۔ غازی ادے میں جیندا ہوواں، اے بچے دسے ہو، شبیر فرمندن عباس میں ایک گل کراں جی مولا، ایک واری اپنے خیمے جا، اور کیوں آخ رہے حسین، تہاڈی زندگی گزر گئی ذکر وچ بزرگوں جڑے سمجھتے، میں انہوں دے حوالے بات کر رہا، جوان ذرا ماتمی ہیں، انہوں دے حوالے بات کرنا، اور ڈھیر رو رہے ہیں، صبح دے یقیناً رو رہے ہیں، اور صبح دے مسلسل رو رہے ہیں، ہن شام پی ہوندی، ہن منگن دا ویلا ہے، ہن علی دیاں دھیاں واپس ولنا ہی، کوشش کریں بھی ہائے کر لویں، میں تیرے حوالے بات کراں، کیوں آکھے ہے حسین بھی خیمے جا، اس واسطے متا عباس تا رون علی دی دھی سن لوے، جے غازی نو روندا سن لیا مرن تو پہلے مر ویسی۔ عباس بڑا اوکھا جوانی مانو، بڑا اوکھا عباس نو اٹھا کے حسین خیمے چ بھیجیا، تو سرکار عباس آ کے ڈٹھا، فضل دی ماں مٹی تے بہ کے پھر روندی ہے، غازی کہندے میرے جینے تہاڈیاں اکھاں جھنجو کیوں آدی، میرے خیمے چ وہ آ میرے حوصلے دا پتہ لگیا، حسین دی دھی ہر خیمے چ 3-3 واری گئی ہے، میرے خیمے چ 9 واری آئی ہے، جدوں نامی ماری آئی ہے میرا وس کوئی نہیں، میں قرآن شروع کیتا، میں پہلا پارا پڑھیا وہ چپ کر کے کھڑی رہی، میں دوسرا پڑھیا وہ کھڑی رہی، میں تیسرا پڑھیا وہ کھڑی رہی، آدھی میں چوتھا پڑھیا تھوڑی ہائے تو صدقے جاوا وہ کھڑی رہی، جدوں میں پنجواں شروع کیتا ہے نا، اللہ جانے انہوں کیڑا خیال آیا، مٹی دے جھڑ پئی ہے تے آسمان دے پاسے میں کدی اللہ شالہ غریب کوئی نہ ہو، شالا مسافر کوئی نہ ہوئے، ہاتھ نالے تے ماتم آوے حسین دے جرنے دے، ایتھے جلال آیا عباس نو، ایتھے جلال آیا، جوانی مڑو ایتھے جلال آیا سید، ایتھے جلال آیا عباس نو، عباس اچھی آواز نہ لکھیا فضل جتنی جلدی ہو سکتے جا حسین دی دھی نو آک مشک لے آوے، جلال آئی عباس دا حکم آئی، فضل مولا دوڑے حسین دی دھی مشک لے آندی، جڑے ادب سن دے اشارہ کیتا چاچا تیرا قد دراز ہے، چاچا میں 4 سالاں دی ہاں، چاچا تھوڑا جھکنا میں تن مشک پواں وا، غازی جھکن لگا، میں ویکھنا میں لفظ سمجھاواں، غازی جھکن لگا پھر پیچھے ہٹ کے پی دی، نا چاچا تو نہ جھک، میں حجت خدا دی دھی ہاں، کوئی تے ادب سن کے وی روندا ہوسی، اشارہ کر کے دی زمین اوچی ہو، میں اپنے چاچے نو مشک پواوا، غازی ہاتھ بن کے دے زمین نو حکم نہ دے، میں تیرا بھی نوکر ہاں، شاباش میں تیرے بابے دا بھی نوکر ہاں، غازی ادے اج زمین اچھی ہوئی، لوگ آکھنے غازی جھکیا کوئی نہ، غازی جھکدا عباس دے دوویں ہتھ حسین دی دھی دے قدماں تے آ گئے، پاسے نہ لو آواز دی شاباش میرا وفادار بچڑا، مرحبا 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 دھی علی دی راضی ہو جان، شاباش میرا لائق بچڑا، شاباش میرا بہادر بچڑا، تڑپیا عباس حسین دی دھی غازی نو مشک پوائی، عباس زین تے سوار ہویا، اور ایک سوال ہے جڑا اکثر ماتمیاں تے کیتا جاندا ہے، کوئی بندے جان دے کچھ نہیں جان دے، جو عباس نو کربلا دے میدان وچ زین تے سوار کیں کیتا ہے، اج میں اے وی اکدا کھول جاواں میرا ساتھ دے اوتے، عباس میں ویکھنا، عباس سجے کھبے ویکھ رہے تے رو کے پیادن، کوئی ہے جڑا من زین تے بٹھاوے، نہ میرا اکبر ہے، نہ میرا قاسم ہے، نہ میرے اونو محمد، کوئی نہیں، میں زین تے بٹھان والا، واگ چ ہتھ آیا،
ہاتھ ڈسا بھر کے دی آ اج میں ادھار لہاون آیا رو کے پیدن کون یا دی میرا 13 سالاں دا ہاتھ ہے چا کے زین تے بٹھایا میں بڑا اوکھا پالیا میں یتیم دی ماں گئی آئے ماتم قبول ہوئے ماتم قبول ہوئے ہویا عباس جوانو زین تے سوار گھوڑے دی واگ نہ پلی حسین دی دھی اگے اگے دھی حسین دی ٹر دی جا رہی ہے پچھے غازی دا گھوڑا آ رہے ٹبے تے بیٹھے حسین ویکھیا اتھو عباس لہ پے تے عباس دے پاسے ٹر پے غازی نو ویکھ کے شبیر ٹر پیا اماما کھل کے حسین دا گل چایا نذیر شاہ جی میں بندے اس نو سنا رہے ہیں جڑا بندہ ماں دی گود چشی ہے حسین عباس نال جوانوں پہلے نہیں بولے معصوماں دے سامنے بہ کے شبیر آکھیا معصوماں معصوماں جی بابا بھرا پیارے ہوندے نا جی بابا تیرے بھرا دا سن کتنا ہے بابا 6 ماہ میرے دا بابا 32 سال انج دھی دے سر تے ہاتھ رکھ کے حسین فرمایا سوچ کے ٹوری مزہ تیرا بھی نہ بچے شاباش بھائی اسی گل دا انتظار رہی تو حوصلہ نہ حوصلہ نہ بھائی حوصلہ نہ نال والا بندہ ہاتھ نہ پلیا کرے یار گرمی دا موسم ہے سوچ کے ٹوری مزہ تیرا بھی نہ بچے تے میرا بھی کس جاوے آدھی نہیں لڑدا پانی لے کے والا سی اے حسین ہن اٹھے اٹھے تے سامنے غازی زین تے ہا جڑے جوان ہو اگر کوئی ہور جگہ ہوندی تے میں جلدی نال دو وین کر کے برامدگی کرا چھوڑا لیکن بار بار میرے بھائیاں آکھے بسم دکھان دی کہانی زیادہ سنا دینا عباس نے اشارہ کیتا عباس زین تو لے عباس زین تو لتھا سامنے کھڑا کیتا عباس نو عباس خود میں لہا دے عباس لہا دیتا میں معافی دینا میرے کو متبادل جملہ نہیں خیمے دے بوئے تے علی دی دھی ہے ملکہ زنجبار دی کنڈ پیچھے علی دی دھی پیچھے دوسریاں بہنا پیچھے علی دیا نوواں تے دھیاں جڑا کوئی ہائے کرے لفظ سناوا عباس اے خود لہا عباس لہایا اے ڈھال میں دے عباس دے چھوڑی اے نیزہ بھی میں دے عباس دے چھوڑیا اے زرہ بھی لہا عباس لہا چھوڑی اس ویلے علی دی دھی مٹی تے جھڑ پئی ہے جدو حسین آکھیا تلوار بھی میں دے دے تے علی دی دھی پیا دی ہے میرے نو مجبور کر کے نہ مرا میرا جگ تو سونا با مرحبا شاباش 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 نہ ماتم بلند دویا جڑے وین کر کے رو کرلا کے رو زندگی دا کوئی نہیں پتا اگلے سال کس ہونا ہے سنا مٹی تے جھڑ پیا جدو حسین آکھیا تلوار وی آکھا اگلی صدر کرو گے ماتم پیچھے ہٹیا حسین اور حسین مڑ کے ڈٹھے تے عباس ان پیا کردا ان ان افسوس دے حال میں عباس دے چہرے تے موت دی زردی لالا جملہ پیا تھا شبیر غازی والے پاسے ویکھ کے لڑن تے دل لئی ہاں مولا میں نہ کول پوچھا ہے نہ میرا اکبر کیویں ماریا ٹھڈا صاحب ور کے حسین فرمایا اے لے تلوار جتنا دل لے میں آدا تو انہاں نو مار عباس جتنا دل لے مار سوچ کے ماری بدلے علی دی انہیاں نیڑے غازی آدا میں کوئی بازو رہن دے سا حوصلہ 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 بھائی حوصلہ حوصلہ میرے بھائیو حوصلہ اللہ تھوڑی محنت قبول فرماوے نہ بولو یار نہ بولو نال والا بندہ پیچھے جڑے کھڑے نہ ہاتھ نہ پلیا کرو غازی آدے سوچ کے نہ لڑسا میں بازو ہی نہیں رہن دیندا جنہاں دے بدلے علی دیاں دھیاں دے سڑ میں او بازو ہی نہ رہن دے سا پھر کیا ہویا او میں تہاڈے اگلے جملے دی تائید کر دے سا عباس ڈٹھا شبیر فرمیندے نے اے لے نیزا لڑنا نہیں فوج ہٹاویں پانی لے کے والا وی او ویکھنا میریاں بہناں روندیاں کھڑیاں اچھا ایک منظر سمجھ لو تاکہ میں وین سوکھا کا سمجھا سکا خیمیاں دے باروں کنات ہے خیمیاں دے باروں کنات ہے جویں اے 4 دیواری ہے اے دے اندر خیمن خیمیاں دے باروں سائی کڈ کے سننا تاکہ وین سمجھ آوے خیمیاں دے باروں کنات ہے اندر خیمن اندر حوصلہ زندگی ہوئی اندر خیمن اندر او خیمچ علی دی دھی دے خیمچ ساریاں بیبیاں ہن جڑا کنات دا بو ہے نا اوتھے بی بی فضا ہے ٹبے تے حسین ہے غازی میدان اچ حسین ویکھ رہے عباس نو فضا ویکھ رہی حسین نو علی دی دھی ویکھ رہی فضا نو ہر بی بی ویکھ رہی علی دی دھی نو منظر سمجھ آیا جی ایک واری پھر سنو ہر بی بی
علی دی دھی دا چہرہ ویکھ رہی، علی دی دھی سین فضا نو ویکھ رہے، سین فضا حسین نو ویکھ رہے، حسین اس پاسے ویکھ رہے جتھے غازی دا گھوڑا جا رہا ہے۔ ایک منٹ بعد حسین اشارہ کر کے دن روبو نہیں جیندا ہے، فضا سین پیچھے مو کر کے دی علی دیاں دھیاں اللہ ان آوازاں تیرا ہم فرماوے۔ جڑا بندہ ہن وین کر کے رو رہا میں وین دے نیڑے آ جاواں، جڑی ماتمیاں دی حالت ہے میں لمبا پڑا کوئی بندہ مر ویسے گرمی دا موسم ہے، علی دیاں دھیاں اجے جیندا ہے، علی دی دھی رات نہ بندا کرا رخ بدل کے ہر بی بی نو آدی ہے نہ روو میں تہاڈے پردیاں دی ضامن۔ مہربانی میں جنہاں نو اے گل سمجھ آئی ہے ہر منٹ بعد حسین آدن جیندا ہے، فضا سینا دی نہ روو جیندا ہے، علی دی دھی آدی نہ روو میں تہاڈے پردیاں دی ضامن۔ آیا غازی میدان وچ بھائی پیا دین جڑا انہاں دا سوال ہی پہلے کیتا سنیا سارے، ہن میرے سوال دا جواب عباس جڑا جواب دتا ہے جڑا میرا دل نے میں تیرے تک پہنچاواں۔ آیا غازی میدان وچ 900,000 دوڑیا، دوڑ دے بندیاں نو غازی دے جتنا دل نے مینوں مارو میں تانوں کچھ نہیں آدا، زینب نو کوئی نہ مارے غازی دے مینوں مارو میں حاضر، علی دی دھی نو کوئی غازی دے میں تانوں کچھ نہیں آدا، زینب نو کوئی نہ مارے۔ حوصلہ حوصلہ کپیا کرو یار، نال والا بندہ نال والے بندے نہ پلے کرے گرمی دا موسم ہے۔ جڑا بندہ اجے تائی نہیں رو سکیا اتنا رو بھائی غازی دا، اتنا رو بھائی 900,000 دوڑیا، 900,000 دوڑ دا پیا غازی دے جتنا دل نے مینوں مارو، علی دی دھیاں نو کوئی نہ مارے، 900,000 دوڑ دا پیا ایک کتے دا بچہ دے والو اے مجبور، 900,000 واپس دوڑیا پاس دریا دے کنارے تے آیا غازی مشک بری عباس واپس دریا، اچانک عباس تے تیراں دی بارش لتی ہے، جے تیر سجے آندن مشک کھپے کرے نیل، جے تیر کھپے آندن مشک سجے، اس علاقے لے ایک کمینے وار کیتا ہے غازی دا سچا بازو قلم ہویا، ایک وار کیتا ہے کھپا بازو قلم ہویا۔ حوصلہ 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 کرو، برداشت میں پڑھتا جانا حوصلہ، انہاں جواناں نوں سنبھالو جب تک میں نہ آکھا علم اگے نہ آوے، جب تک میں نہ آکھا کوئی بندہ نہ اٹھے، تہانوں غازی دا واسطہ کوئی بندہ اجے تائی نہ اٹھے جب تک میں علم نہ منگاواں۔ عباس دے جتنا دل نے مارو، عباس دا سجا بازو قلم ہویا، ایک کتے تیر مارے جڑا مشک وچ لگے، پاڑی نہیں لڑیا غازی دی محنت لڑی ہے، تے غازی گھوڑے نو پیا دے اون پاسے گھلوان، وہ جائے پاسے ہووے ڈھیر ہجوان، مسیح پادا مینو زین تو لاندا بن بازو دے نا ویکھے چنگا، زہرا دا شبیر دا وس نہیں لگا تے رو کے پیا دے میں تھو دور نہ وج، او میں ٹر نہیں سکدا تروٹ کمر وری بدی گئی ہے میں جیندا نہیں۔ ایک واری حوصلہ کرو، انہاں نوں بٹھاؤ، کرو انہاں نوں کنٹرول، کرو کنٹرول، ایک واری بٹھاؤ، ایک واری بابا عباس دے ناں تے سارے دا دار بابا غازی دے ناں تے میں تھوڑے تے سوال کردا، اچھا مکا دینا کوئی مر ویسی میں مکا دینا، ہکے گل دا میں جواب دے، کوئی کسے نو چاٹ مارے ہو کی کردا ہے بولو، ہاتھ اگے کردا ہے غازی دے ہاتھ تے ہن کوئی نہ، ایک کتے تیر مارے جڑا سجی آنکھ وچ لگے، علی دی دھی خیمے وچ جھڑ پئی ہے تے رو کے پئی دی میں کوئی نہیں ضامن، تواڈے پردیاں دی ہن ہر کوئی کرو مادام، میں کوئی چھوڑ دیو یار چھوڑ دیو،
ہن کوئی مردا تے مرے رو کے پئی گدی اے میں کوئی نہیں زامنا تواڈے پردے ادی ہن ہر کوئی خدا نگراں میرا قاضی لے گئے شبیر کول آیا قاضی نو آدا میں تیری لاش چاوا رنا عباس تے رو کے پیا دے میری لاش نہ جا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں بہداریا چم ویر دی مس شبیرا چم ویر دی مس شبیرا ماتم کرے آئے حوصلہ تھوڑا بے ہوش ان لے جو چاہ کے حوصلہ کرو چم ویر دی بس چاہ تیری ماتا نے کمر دی بات تینو لاندا ویکھ کے گھوڑے تورا کھا کر رواج او تینو لادا ویکھ کے اچھا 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 پڑھ دینا اچھا پڑھ دینا کرو بردار میں ایک بین ہور سناوا ایک بین ہور سناوا سید آدھے تیرے بازو کنج میں چا دس غازی ویرن بال کنج میں چا دس غازی Come on.